ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ارے کوئی بھی ہم سے جیتا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو اگر تانوں ویڈیو پسند آئی ہے تے ناچیز دے واسطے دعا کرو، اللہ تبارک و تعالی ناچیز نو دین حق دے اتے قائم رہن دی توفیق عطا فرماوے، شہادت والی موت نصیب فرماوے، دارائن دی سعادت نصیب فرماوے، تے سانو تمام مسلماناں نو دین حق تے قائم رہن دی تے دین حق دے اتے چلن دی توفیق عطا فرمائے، نفس و شیطان دے شر تو دائمی پناہ بخشے۔ کہ آدم سرکار دا دور سی، حضرت بلال نبی پاک سرکار دے وصال تو بعد مدینہ شریف چھڈ کے چلے گئے سن، کیونکہ بلال عاشق سی، عاشق نو درو دیوار کھاندے سن۔ میں نہیں رہ سکتا اس شہر مبارک دے اندر، ہجرت فرمائی ملک شام ول ٹر گئے نے، رات نو خواب ویکھ لے مدینے دے تاجدار فرماؤندے نے ماں دل جفوا تو اے بلال کی زیادتی کر گیا وے، ساڈا شہر بھی ویکھن نہیں آونا وے۔ حضرت بلال پاک نے جب رات نو خواب حضور دی زیارت کیتی ہے، بلال جتی نہیں پائی تے دوڑ پے، دوڑدیا مسجد سیدھے مدینے شریف حاضر ہوئے، صدقہ جاؤ حضور سرکار دے روضہ پاک دے بلال نے حاضری دتی ہے۔ حضور سرکار دے قبر مبارک دے اوتے سر رکھ کے حضرت بلال پاک اپنا منہ مبارک رگڑ دے لے۔ اج کئی بدبخت شرک دے فتوے لاؤندے لے، اوے مشرک تساں ہوو گے بے وقوفو، ایہو جا شرک جڑا بلال کر گیا وے، اس شرک تو تہاڈی توحید وار چھوڑو۔ بلال ہائے ہائے آخر عاشق سی، آخنا سبحان اللہ، تے جدا پھر کتھی اینا عرصہ جو رہے تے آن کے تے منہ مبارک رگڑ دیا نا، تے بلال حبشی سرکار جدو رو رو کے فارغ ہوئے نا، ہائے ہائے ہائے، وہ رومن اے نہیں سی جو حضرت بلال تو نبی دور سن، گل اے سی سونیا جویں جلوے باہر وکھاندا سا نا، وہ جلوے تے ہون والے اج فرق تے بڑا ہے سونیا۔ وہ جلوے سن کدی قرآن آ رہا سی، کدی جبریل آ رہا سی، تیری وہی ویکھدے سا کتھے جہاد فرماندا سا سونیا۔ ون سمنے ادا تے ناز ایہ نازی ادا سانولڑے دے ادا سانولڑے دے سونے بلال پاک جدو فارغ ہوئے، صحابہ فاروق اعظم دے کول گئے نے، بلال نو آکھ اج اوہی بانگ دے سنا جڑی محمد پاک سرکار دی موجودگی سناندا سے۔ حضرت بلال پاک سرکار نے انکار کیتا، فرمایا یارو میرے کول بانگ نہیں پڑی جانی، میں کسے دی دید کر کے بانگ پڑھدا ہوندا سا، اج نہیں دسنا میرے کو بانگ نہیں پڑی چنی۔ حضرت بلال انکار فرمایا۔ حضرت عمر نو پتا سی جے بلال نہیں پھیرے گا تو حسن و حسین بھی نہیں پھیرے گا، عمر وسیلے نو منن والا سی،
بھج کے گئے حسن حسین پاک نو لے آندا عرض کردے نے حسن حسین بلال نو آکھو اج بانگ دے سنا حسن حسین دا سوال ہویا بلال مجبور ہویا آندا تہاڈی نہیں موڑ سکدا وہ خدا دے بندے آ جاندا جو سی نبی سجدے ودائی کھڑا ہے میں سونا سجدے ودائی کھڑا ہے نماز دے انہاں دے لاڈ پورے کرن دی خاطر بلال پاک مکان دی چھت پہ چڑھ گئے بانگ شروع فرمائی جدو اشہد ان محمد رسول اللہ ایتھے پہنچے بلال کو کلمہ پورا نہیں ہویا وٹ کھا کے زمین تے ڈگ پیا اچھیاں لمیاں لال کھجوراں پتر جنا دے ساوے جس دم دیے سانج سانو او دم نہ نظری آوے گلیاں سن اجاڑ دسن اتے ویلا کھاون آوے کی وسنا اتھے یار فریدا جتھا یار نہ نظری آوے او گلیاں روندیاں نے جدروں دی ساڈا یار گیا او گلیاں روندیاں نے جدروں دی ساڈا یار گیا اوتے آپ غماں دا مارے آسی سانو بھی نالے مار گیا جدوں بلال سرکار بانگ دی آواز سنائی مدینے دیاں بیبیاں مرد سارے باہر نکل آئے سمجھا محمد پاک واپس آ گئے اج بلال جو بانگ پہ پڑدا ہے یارا بانگ تے اج بھی ہے پر بلال دی بانگ تو صدقے اقبال میں تے نہیں بولیا رہ گئی رسم اذان ارے روح بلالی نہ رہی رہ گئی رسم اذان روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزال